السلام علیکم۔ اچھا جی، راتیں تھانہ مدینہ ٹاؤن دے علاقے دے وچ اک پولیس مقابلہ ہویا، جیہدے وچ کلاش نام دا ملزم ہلاک ہو گیا۔ ایہہ خبر تاں راتیں ساریاں نے دے دتی اے، لیکن ایہدے اندر کی حقائق آ، ایہہ کتھوں شروع ہویا، کتھے جا کے مکیا، ایس ملزم دیاں کہانیاں کی کی آ، گل تہانوں میں اوہ دساں گا تاکہ ساڈے ناظرین نوں پتہ لگے کہ ساڈی فیصل آباد دی پولیس، ساڈا تھانہ مدینہ ٹاؤن دا SHO عدیل چیمہ کڈے چنگے کم کر رہیا وا کہ اوہناں نے ایڈا خطرناک ملزم جیہڑا وا اوہنوں ہلاک کر دتا۔ ایس بھائی صاحب دے اپر صرف 16 پرچے نیں، کوئی بہتے پرچے نہیں آ۔ اگے تاں اسیں تہانوں دکھاندے ہوندے سیگے، کسے تے 50 پرچے آ، کسے تے 60 آ، کسے تے 70 آ، لیکن کلاش دے اپر صرف 16 پرچے سی۔ لیکن پرچیاں دی نوعیت کی سی، پرچے کس جرم دے سی، ایہہ اصل گل آ۔ ایہدے اپر سارے دے سارے پرچے 392 دے، یعنی کہ ڈکیتیاں دے سی۔ لیکن لوک کی کردے سی؟ ایہہ لوکاں دے گھراں دے وچ جاندا سیگا، جا کے ڈکیتی کردا سیگا، اوتھے خواتین دے نال زیادتی کردا سیگا، ساڈیاں ماواں بھیناں دیاں عزتاں لٹدا سیگا، جیہڑا ایہدا بھائی دا سب توں وڈا جرم سیگا۔ لوکی شرم دے مارے صرف ڈکیتی دا پرچہ کروا دیندے سیگے، کہندے سیگے ساڈے گھر ڈاکو آیا، ڈاکو نے آ کے لٹ مار کیتی تے لٹ مار کر کے فرار ہو گیا۔ لیکن جدوں پولیس نے ایہنوں گرفتار کر لیا، ایہدی تفتیش کیتی گئی، تفتیش دے وچ ایہہ سارے دے سارے انکشاف ہوئے کہ ایہہ انسان نہیں، انسانیت دے روپ دے وچ چھپیا ہویا اک بھیڑیا وا، اک درندہ وا، اک وحشی انسان آ، جیہڑا نہ صرف ڈکیتیاں کردا وا بلکہ لوکاں دے گھراں دے وچ جا کے ماواں بھیناں دے نال زیادتی کردا وا۔ خیر جی، ہن وقوعے ول آنے کہ وقوعہ کی ہویا۔ پولیس دا کہنا جی ساڈے کول اک مقدمہ نمبر آ جی 2875/25، جرم ہیگا جی 392، ایہدے ریمانڈ تے سیگا تے اسیں جناب ایہنوں لے کے جا رہے سیگے ریکوری واسطے۔ راہ دے وچ جدوں ایہدے ساتھیاں نے دیکھیا کہ ریوالونگ لائٹ چلدی پئی آ، پولیس ایہنوں لے کے آ رہی آ، اوہناں نے ساڈے کولوں ایہہ چھڑا لیا تے لے کے بھج گئے۔ جدوں لے کے بھج گئے، ظاہری بات آ، جیہڑا تفتیشی سیگا اوہنے پچھے اپنے SHO عدیل چیمے نوں دسیا کہ ملزم میرے کول سائیاں نے کھوہ لیا وا تے فٹافٹ پہنچو۔ اوہ اپنی نفری دے نال اوتھے پہنچیا تے فیر ایہناں دا مقابلہ ہویا۔ فائرنگ جیہڑی آ 20 توں 25 منٹ جاری رہی۔ اوس توں بعد ایہہ کلاش جیہڑا سی زخمی حالت دے وچ پایا گیا۔ ایہنوں چک کے ہسپتال لجاندے ہویاں راہ دے وچ ایہہ ہلاک ہو گیا۔ ایہہ قصہ تے ایہہ کہانی آ۔ اگے صرف ایہتے 392 دا مقدمہ سیگا، ہن ایہدے ساتھیاں دے اپر 302، 324 تے پولیس مقابلے دا مقدمہ جیہڑا اوہ وی درج کر لیا گیا وا۔ پولیس دا کہنا وا کہ ایہہ جیہڑے ملزمان جنہاں نے ایہنوں چھڑوایا سیگا، جنہاں نے ساڈے اپر فائرنگ کیتی آ، اوہناں نوں بہت جلد گرفتار کر لیا جائے گا۔ بہت شکریہ۔